روایت موجود نے تے پہلے بندے کو لا گیا ہے تے آ کے کہہ لگا جی پانی پی لو اتنی جناب والا پانی پانی کر دینے پائے آخر سویرے ضرورت پیتے ہویا کر دیئے نا تے پانی لے کے آیا اس میرے نبی دے نوکر نے جان دے کی آنکھیں ہے لاہور والے اور کتوں نے آوا میں دیا محبتاں اور کتوں نے آوا میں دے اثار اور کتوں نے آوا ایک دے میں خلوص کتوں نے آوا میں ایک دے دل جویں دے دل نبی پاک دے نہ سپاہیاں دے نبی پاک دے نہ نوکراں دے نبی پاک دے نہ زیادہ کرام دے ایک دے جناب پانی لے کے حاضر ہویا ایسا کیا جناب پانی پی لو ایسا کیا پہلا پانی میرے اس دین کو پلاؤ اور تاکہ کونوں بھی ضرورت کہنے لگے نانا پہلا میرے دین کو پلاؤ سایہ تو میرے تو زیادہ پیاسا ہوئے پہلا انہوں پلا دیو اور پانی لے کے ہو دے تک کے حضرت ابو ہریرہ بیان کر دے دوسرا بندہ کہنے لگا آدھے مینوں نہیں پہلا اس تیسرے بندے کو پانی پلاؤنا سایہ تو میرے نالوں بھی زیادہ پیاسا ہوئے وہ پیاس رو ترسدہ ہوئے اے جناب والا تیسرے بندے کو لے کے گیا ہے پانی پلان والا اے جناب والا تیسرے بندے کو گیا ہے تیسرا بندہ جاتے ہیں جامع شہادت نوش کر گیا ہے اللہ نو پیارا ہو گیا ہے ایک جناب پانی پلان والا واپس پلٹیا ہے اور دوسرے بندے کو واپس آیا ہے وہاں نبی دے نوکرو وہاں میرے نبی دے جان نثارو ایک دوسرے بندے کو لایا تے آگے دیو بھی رب نو پیارا ہو چکے ہیں ہوئی جامع شہادت نوش کر چکے ہیں کہ دوڑ کے پانی دا پیالہ لے کے تیسرے بندے والا ہوئے کہ جدو تیسرے بندے نو دیکھیا نا تے جان دیو لاہوریو اور تیجا بھی اللہ نو پیارا ہو گیا ہے تیسرا بھی جامع شہادت نوش کر گیا ہے اور اپنی نہیں آج آسان تے اپنا پہنا سوچ لیا اور لوٹ کے کھا گئے لوگ لوٹ کے کھا گئے جھوٹے وعدے کر کے اے جناب والا اسی اینج کر دیاں گے اسی تواڈے لئی آپ بنا دیاں گے میں نام نہیں لینا چاہتا شرط نہیں سمجھ جاؤ مگر جناب اپنی نسل نہیں بنا گئے لوٹ کے غریب عوام نو کھا گئے اپنے جناب والا اپنے پیک پیلس بنا لے اپنے باپ تے سب کو اکٹھا کر گئے لوگ کو کے چھڑ گئے ایک جناب والا بھلے میرے نبی دے سے آفاسر اینا دی کوارٹی سی اپنے دے دوسرے نو ترجیح دیا کرتے سر اپنے دے مشکل وقت چے دوسرے نو دیکھیا کرتے سر وہ دے کام ہوں دیا کوششاں کیتا کرتے سر قرآن آدھے فرمایا وَيُؤْسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ ایک تو اپنے نفس تے اپنے بھائی نو ترجیح دیا مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجه اللہ لا نريد منکم جزاء ولا شکورا جان لاہور والے ہو حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک نے فرمایا حضور فرماتے ہیں فرمایا کہ آپ بندہ اپنے مسلمان وہ پیاسا ہو گئے تے پانی کا ایک گھٹ پلانا ہے فرمایا اللہ پاک کل قیامت والے دن اس بندے نو اپنی جنت دیاں نہراں چوں جام پلائے گا پیاسے بہت زیادہ دوسرا ٹکڑا فرمایا جے اپنے مسلمان بھائی نو ایک جناب والا کھانے دا لقمہ کھلاتا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک
پاک اس بندے کو جنت دے کھانے کھلائے گا اس بندے کو جنت دیاں نعمتاں کھلائے گا دھیان کرتے جانا ذرا غور کرتے جانا آؤ تو ایک اور حدیث سنا اپنے ٹھڈاں تے صرف ہاتھ نہیں مارنا اپنی جان دا صرف نہیں سوچنا اپنے کپڑے جُتی دا صرف نہیں سوچنا اپنے رہن تے سہن دا صرف نہیں سوچنا اپنے جنابے والا خاندان دا صرف نہیں سوچنا اور سونیو لاہور والیو سن لو اپنے وعدے تے ہر بندے زندگی گزارتا ہے اپنی اولاد تے اودوں تے جنابے والا ہر بندہ ہی کھلاندا ہے اور مزہ تے تاوندا بندہ دوسرے دی خدمت زندگی گزارے دوسرے دے مشکل وقت بندہ کام ہوندا رہے دوسرے واسطے آسانیاں پیدا کرن دی کوشش کرتا رہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا حضور فرماتے جڑا بندہ کوئی پریشان ہے کوئی کاروبار تو پریشان ہے کوئی تنگ دستیاں دے اندر مبتلا ہے وہ دیکھو جنابے والا کھان پین واسطے پیسہ دینا کوئی نہیں حضور فرماتے ہیں کسی کی تنگ دستی دور کرن کی کوشش کرتا ہے فرمایا اللہ پاک اس بندے دی ہر معاملے دے اندر مدد کرتا جاندا ہے ہر محتاجی تو پاک کرتا جاندا ہے روزی او دے تے اللہ پاک کدے بھی تنگ دستیاں نہیں ہون دیندا او دے تے اللہ پاک ہوئے اسی چھٹ گئے ہیں نا عملاں نو نمازاں پڑھ لیاں قرآن پڑھنا چاہیے یہ بھی فریضہ ہے پر یاد رکھو تہجداں پڑھ کے اشراقاں پڑھ کے ایتھے کھلو کے بعد کر کے صرف اتنا رکان نہیں بنتی سونیا کہ بنتی نہیں ہے تیری تے میرے نبی پاک دا ایک سبحان یہ بھی تے میرے نبی پاک دا ایک عمل ہے یہ بھی تے میرے نبی پاک دا ایک حکم ہے کہ ایک دوسرے سے کام آیا کرو ایک دوسرے کا خیال رکھیا کرو ایک دوسرے نہ محبت کریا کرو ایک دوسرے کی مدد کریا کرو فرمایا تیرا مدد کرتا ہے اللہ پاک کو دی مدد کرتا رہتا ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا نبی پاک فرماتے ہیں فرمایا قیامت دا دن ہوئے گا ایک بندے دنیا دے اندر اپنے پریشان ویر کی مدد کرتا ہے وہ کہتے مصیبت آ گئی ہے وہ کہتے مشکل آ گئی ہے اے ازمائش آ گئی اے پریشان ہو گیا فرمایا اپنے مسلمان بھائی کی مدد کرتا ہے نبی پاک فرماتے ہیں فرمایا جب تک مدد کرتا رہتا ہے اللہ پاک کی مدد کرتا رہتا ہے اور جناب اتنے بس نہیں فرمایا اللہ پاک اس بندے کی قبر تو لے کے جنت تک آپ مدد کرتا چلتا ہے ادھر کوئی مشکل میرا اللہ نہیں ہون دیتا ادھر کوئی پریشانی میرا رحمان نہیں ہون دیتا اللہ دا حدیث پاک اندر موجود ہے فرمایا نبی پاک فرماتے ہیں فرمایا اللہ فی عون العبد ما کان العبد فی عون اخی فرمایا جڑا بندہ اپنے بھائی کی مدد کرتا ہے اللہ پاک اس بندے کی مدد کرتا ہے اور ایک گل اور سن لو ایک اور حدیث سننا فرمایا من لا یرحم ولا یرحم فرمایا جڑا کسی دا احساس نہیں کرتا او دا اللہ احساس نہیں کرتا جڑا کسی دا محبت نہیں کرتا اللہ پاک دی رضا واسطے فرمایا تیرا اللہ پاک محبت نہیں کرتا جڑا کسی تے رحم نہیں کرتا اللہ پاک او دے رحم نہیں کرتا اور رب دھیان کرتے جانا غور کرتے جانا قرآن آتا ہے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین غور کرنا میں تو ایک حدیث قدسی سنان لگا میں پوری دنیا کو پیغام دینا چاہنا انہاں نوں بھی پیغام دیاں جڑے جناب اکٹھا کری جاندے نے پے
تے تاجر تجارت کرتے نے پے سٹاک کری جاندے نے پے اناج جمع کر مہنگا ہوئے گا تے بیچاں گے لوکاں دیاں مجبوریاں تو فائدہ چکدے نے پے مہنگا ہو کے تے سیر کراں گے میں انہاں بدبختاں تے ظالماں نوں پیغام دینا چاہندا ہاں سنو ذرا دھیان نال حدیث قدسی بخاری اندر موجود ہے میرے پیارے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں فرمایا قیامت کا دن ہوئے گا لوریو اللہ پاک دے سامنے جو بندہ آئے گا میرا رحمان پوچھے گا فرمایا اللہ پوچھیں گے او میرے بندے آ گیا ہے جی اللہ دی فرمایا دسنا میں تیرے کو پوچھنا چاہنا تو دنیا دے اندر سے میں تینوں مال عطا کیتا میں تینوں فلاں چیز عطا کیتی دسنا میرے دنیا دے اندر جناب والا تینوں اتنیاں آرام اتنیاں جناب والا آسانیاں دیتیاں سن تے میں بیمار میرا پتہ کیوں نہیں چلے آیا تو میرا حال کیوں نہیں سے پچھل آیا تو میری تیمارداریاں کیوں نہیں سے کرنا آیا ایک حیران ہو جائے گا ایک جناب والا بڑا حیران ہو کے آکھے گا اللہ جی تسی کیویں بیمار ہو سکتے ہو تو دی مدد واسطے کیوں نہیں سے گیا دسنا کیوں نہیں سے آیا تو تیمارداری واسطے آج ٹائم کوئی نہیں تیرے ساڑے بہت آج وقت ہی کوئی نہیں کتے اکٹھے بہ جائیے سب کے پیر اکٹھے بہ جان سب کے بھائی اکٹھے بہ جان ایک خاندان اکٹھا ایک ضرور پوچھنا ہے بندہ بیمار سی نال اللہ پاک پوچھیں گے اور بندیا میں دنیا پہ اندر پیاسا سا مینوں پیاس لگی سی تو مینوں پانی پلان کیوں نہیں سے آیا اے آگے گا اللہ جی تسی کیویں پیاسے ہو سکتے ہو اللہ فرمان کیوں میں مینوں کھانا پوچھیا اللہ تو روکی میں پوک لگ سکتے اللہ فرمان کے اور بندیا دنیا دے اندر فلاں پوکھا سی فلاں تے بچے پوکنا طرف دے رہے سن فلاں سکید پوچھ آج بڑی بڑی سکید پوچھ تمہوں دی مدد کیوں نہیں کر گیا سونے اللہ پاک نے سوال کرنے دسنا ساڑے کو کی جواب ہوئے گا اللہ جی میں تے اپنی پیاسا بجھاندہ آ گیا مٹھاندہ آ گیا میں تے اپنی نسل سواردہ آ گیا میں تے اپنی فکر چہی آ گیا اللہ نو کی جواب دے گا اور تھوڑا جا کے چلو ذرا غور کرتے جانا دھیان کرتے جانا میں تو نبی پاک دے صحابیاں دی رب اللہ الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم ساڈے جڑی پیدا ہو جان کاج ساڈے دلاں چ بھی خلوص پیدا ہو جائے آج خلوص مک گیا لاہوریو اور سب کے بھیرا جو مک گیا ہے آج خلوص مک گیا سب کے بہن تے پائیاں تو مک گیا آج خلوص مک گیا دو کٹیاں کھڑیاں ہو کے نماز پڑھنے والے جو مک گیا آج خلوص مک گیا دو ہم سمے جو خلوص ختم ہو گیا ہے وہ محبت مک گئیاں نے جس محبت دا میرے نبی پاک نے حکم دیتا سی دھیان کرنا ذرا ایک طرح ہجرت کر کے مدینہ پاک آ گئے نے حبیب کبریا نے جمع کر لیا ایک پاسے انصار صحابہ ایک پاسے مہاجر صحابہ نے میرے نبی نے ایک ایک دا ہاتھ پکڑ لیا فرمایا فلاں تو فلاں دا ویر تو فلان دا پائی بنا دیتا گیا ہے انصاری تے مہاجر ایک دوسرے دے پائی بن گئے تے میرے نبی پاک نے جدو اعلان کر دیتا اجراب بھائی چارہ قائم ہو گیا اور
हाथा वेखना उन्हें सास वेखना वो एक दाई सास पैदा करो लाहौरियो एक जनाबे वाला इतने मीठी है ये अंसारी से आती है मेरा वीर है ते रहन वास्ते कराना कोई नहीं ये देखो रहन वास्ते था कोई नहीं ये देखो मकान ये दिया दो कोठियां ये देखो महल ने ये देखो जनाबे वाला बड़े बड़े शानदार बंगले ने ये कहने लगा अपने भाई मुहाजिर को कहने लगा इन्हें नहीं मंगिया इन्हें नहीं आख्या कि मैनू चाहिए मैनू लोड़ ना ना बल्कि जनाब ये अंसारी सियापी कहने लगा आंदा है मेरे को दो मकान ने जाकर नबी पाक नो गवाह बना के आना एक मकान अज दे बाद मैं तेरी मलकियत च दे छड़िया है सुभान अल्लाह दी नाम सुभान अल्लाह इतनी फिर आपो कहने लगा जनाब मैं अपना एक मकान एक गराज में तेनू देना हो कैसी मोहब्बता आज ते लाहौरियो और सके वीर आपस एक एक गिठ तो लड़ पैंदे ने एक एक पट तो आपस कतलो गारत आ जाते ने आज ते सके भरा आज ते जनाब सके वीर एक एक हाथ तो एक एक मरले तो लड़ पैंदे ने कतलो गारत ते उधर आते ने ओ केड़ी गल सुनावा इते सके वीर ने ओ लोग लाहौरियो ओ जानते हो सके पुत्र अपनी मां नू कत्ल करते ने मकाना के पीछे जेवरात के पीछे मेरे अपने गुजरावाला ते लद्दे वाला ते अजे जनाब ताला ताला वाकया और लाहौरियो सक्का पुत्र ते बीवी हाय हाय ए जनाब वाला बंदा इहदे नाम को जमीन है अल्लाह ना इना जनाब तू मां पाया की ताकू आए ते मार के जनाजा हो गया ये दफन कर दिता गया है 4-5 दिन के बाद ये दोवे मां पुत्र कब्र ते गए कब्र पुट्टी गई है इतना साल खुद ने इकरार किया इस गल का सोशल मीडिया पे खबर गई इतना आलिमा ने अंगूठे लवान वास्ते कब्र नु खोदे आए और दसो कि ये तू पीछे रह जांदा है एक औलाद ते होंदी है जिदे ते बंदा इस्तेमाल करदा है एक बीवी ते होंदी है जिदे ते बंदा इस्तेमाल करदा है ये रिश्ते कदम दिया कर एक मरले वास्ते एक मकान वास्ते एक हाथ वास्ते एक कनाल वास्ते एक मुरब्बे वास्ते एक सब पीछे कौन रह जाता है लाहौरियों के इतने बस नहीं फैसला पाता इलाका सबके पोतरियां ने दादी नु मार छड़िया बोरी च बंद करके नहर च छोड़ छड़िया सिर्फ कादे वास्ते 2-4 तोले सोना करना दे अखां च पाया एक खोण वास्ते जालिमा अपनी दादी मां नु कत्ल कर छड़े ऐसे हालात बन गए और आओ मैं तुहानू नबी दे यारां दी गल सुनाना पिया आयत दे तौर ते गल्लां सर नबी दे सहाबा एक कहंदा सोनिया गवाह हो जाओ मेरे को 2 बाग ने एक बाग आज दे बाद मैं अपने भाई के नाम कर छड्डा एक बाग मैं अपने वीर के नाम ला छड़िया ए मेरे नबी दे सहाबा इतने पास नहीं ये तू बड़ी गल सुन लो हुन पपिया दे लाहौरियो एक कहंदा सोनिया मेरा वीर मुहाजिर भाई है एदा घराना बसदा नहीं पिया एदा घराना बसदा नहीं पिया सोनिया मेरियां 2 बीवियां ने मैं एक बीवी को तलाक देना सोनिया मेरे वीर नु आखो ओ तेरा निकाह पढ़ के ते अपना घराना आबाद कर लवे सारे आपको सुभान अल्लाह फरमाया अपना घराना आबाद कर ले मेरे नबी ये होना ची सास ते मोहब्बतां हाय होना जे प्यार सी आओ करो थोड़ा जाके ले चलना गल सुन लिया जिधर कुरान आंदा फिर मैं क्यों ना पढ़ा इस आयत नो कुरान आंदा है फरमाया रो
یبتغون فضلا من اللہ ورضوانا گل سنتے جایا جے میرے نبی دا ایک دیوانہ میرے نبی دا ایک نوکر تے جان ہے یہ صرف نوکر نہیں بلکہ میرے نبی دا دماد بھی ہے صرف دماد نہیں یہ میرے نبی کا تھوڑا دماد ہے آئے عثمان کتے یاد آیا ہے حضرت سیدنا عثمان رضی اللہ اور میرے نبی کا جوائی ہے سنو رہتے گنی ہے حضرت جناب عثمان اور جانتے اللہ دور خلافت میرے صدیق اکبر دا دور خلافت یار کار دا دور قحط سالیاں پہ گئیاں لوگ بھوکے مردے گئے پینوں پانی لبدا کوئی نہیں بارش کوئی نہیں ہو رہی لوگوں دے گلے ویلے ہو گئے اناج مک گیا گدام خالی ہو گئے آئے عثمان کڑے کڑے موقع پہ تیریاں قربانیاں یاد کریے حضرت جناب عثمان اجتماعی قربانی سننا میں نے عثمان دی حضرت عثمان نے کافلہ منگوایا ہے ایک جناب والا شام دے علاقے جو 1000 اونٹ بمال سادو سامان غلط اناج تے کھان پیندیاں چیزاں موجود نے حضرت جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ ابھی اینا نہیں پتا کہ جناب قحط سالیاں پہ گئیاں لوگوں میرے والے پیا جدرا عثمان شام دے علاقے جو لے کے آ رہے آئے اے جناب 1000 اونٹاں کا لشکر آ رہے آئے حضرت عثمان نو جے خبراں نہیں ملیاں میرے آئے تے دسن والے ہم دسیا عثمان پیارے تیرے نبی کے شہر تے حالات بن گئے حضرت ابوبکر صدیق دا دور تے قحط سالیاں پہ چکیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا آپ تجارت کی قرض نہ لے کے آ رہے سن اور لوگوں اجے مدینے داخل نہیں ہوئے آ گئے تے گیرا پا لے آئے آکے روک لیا عثمان دسنا ہسی تینا سودا کرنا چاہتے ہیں دس کی لینا ہی منگنا حضرت عثمان نو کہہ لگے ہسی تینو ایک دے بدلے چوکنا نفع دینو تیارا ہسی جناب حضرت عثمان فرما دینا پرا ہو جاؤ تو ہٹینا میرا سودا نہیں کرنا کہہ لگے عثمان 2 گنا نفع دینو بلا کنے دینا حضرت عثمان فرماتے نے مینوں اے دے نالوں چوکھے نفع دا اعلان کر دیتا گیا میرے واسطے اے دے نالوں زیادہ نفع دا بندوبست ہو چکے ہیں انہاں کہ عثمان اچھا جبر نہیں دے نکال 2 کے بدلے 4 گنا نفع لے لے حضرت عثمان فرماتے نے فرمایا پڑا ہو جاؤ مینوں اے تو ہی ود نفع لب دے پیا اے کہنے لگے تاجراں دے عثمان 4 نہیں تے 6 گنا نفع لے 7 گنا لے حضرت عثمان فرماتے ہیں فرمایا میں سودا کر لے آئے عثمان کتے نال کیتے کتنا نفع مل گئی حضرت سیدنا عثمان فرماتے ہیں فرمایا تاجرو میں سودا کر لیا ایک دے بدلے 10 گنا مینوں نفع تیرا استاد رے اللہ نے اعلان ہو گئے انہاں راواں چھڑ دتیاں رستے چھڑ دتے گئے حضرت عثمان مدینے پہنچ گئے تے جاندے ہی اپنے سپاہیاں نو حکم دتا فرمایا 1000 لشکر کا جناب والا اللہ دا منہ کھول دیتا جائے تے اعلان کر دیتا فرمایا مدینے والیو جتنا دل کرتا ہے جتنا دل کرتا ہے غلہ لے جاؤ تے بغیر پیسیاں تو لے جاؤ میں سودا اپنے رحمان نال کر لے آئے رضی اللہ تعالیٰ عنہ عثمان ایک گل ایویں دیا کئی گلاں اج دے او پاکستان دے تاجروں
पिट के मर गए हो, रो के मर गए हो, सानू खसारा पिया हुंदा है, नुकसान हुंदा है, और लोकां दी मजबूरियां तो फायदा उठाते हो। किते आज तुसा सोशल मीडिया ते तस्वीरां वेखियां किते चीनी स्टॉक कीती, उस इलाके ते किते सैलाब आया, किते खाद स्टॉक कीती, किते कुछ स्टॉक कीता, आज पानी आया है, सब कुछ वीरान हो गया है, और लोगों को छुपा लेंदे हो, रहमान को किवें छुपाओगे, मेरे खालिक को की करना जे लोकां भुखियां मार के इस कमाई नूं की करना ही, और ताजरा ताजना मेरा सवाल है तेरे कोलों, और चुल्हे ते पानी इस कमाई नूं, जिस कमाई नूं अपने वास्ते रखना, गरीब भुखे मरते पे, रहने लई छत कोई ना, खलोण लई जनाब खुश्क जगह कोई ना, और तू अपने ढिड ते हथ मारना पिया, तू जनाब स्टॉक करदा फिरना है। ध्यान करो लाहौरियो, और जान दियो इलाके असां वेखिया मैं खतून नूं वेखिया जेड़ी रो रही ते उच्ची आवाज नाल कह रही मेरे बच्चे पानी बहा के ले गया, और लोगों वक्त किसी भी किसी ते भी आ सकता है, ये हालात किसी ते भी बन सकते हैं। ये तो जनाबे वाला मैं एक बुजुर्ग की वीडियो में देखा था, ऐसे ऐसे भी दीन दे नौकर है, एक किवें हो सकता है कि मोहम्मदी दा मौजू होवे ते दीन वालियां दी गल करन तो बगैर अगे लग जाओ। दीन दे नौकर, मस्जिद दे नौकर, मस्जिद दे सदर, मस्जिद दे खजानची, मस्जिद दी इंतजामिया, मदरसे दी इंतजामिया, मदरसे चलाने वाले ये बुजुर्ग ने ते रोंदे ने पे लाहौर तक बंदा वीडियो बना दिए, ये जनाबे वाला बुजुर्ग रोंदे ने पे, किस गल तो रोंदे ने पे लाहौरियो, इस गल तो नहीं कि मेरे घराने दी मकान दी छत डिग पई, इस गल तो नहीं कि मेरे डेरे दी छत डिग पई, इस गल तो नहीं कि मेरा माल रुड़ गया, इस गल तो नहीं मेरे मवेशी खत्म हो गए, इस गल तो नहीं मेरी फसल बर्बाद हो गई, इस गल तो नहीं मेरे तन ते पान नु कपड़ा कोई नहीं, इस गल तो नहीं कि मैनू खाण वास्ते चीज कोई नहीं। और जिन्हां नू चस आवे मस्जिद दी नौकरी दी, जिन्हां नू लज्जत आवे कुरान दी नौकरी दी, जिन्हां नू लज्जत आवे मस्जिद ते मदरसे दी नौकरी दी, इस चस ते इस लज्जत ते इस इबादत दा उन्हां नू पता होता है। ये तो जनाबे वाला ये बाबे हुई सफेद वाले बच्चियां वांग रोंदे ने पे, मैं मदरसा बनाया सी एदी छत डिग गई है, मैं अल्लाह दी रजा वास्ते इत्थे 50 बच्चियां नू दीन ते कुरान ते हदीस दा सबक पढ़ांदा सा, इत्थे इन्ने कुरान बैठन सारे ते पानी आ गया। ये बुजुर्ग इस गल तो रोंदे ने पे, और जिथे दुनिया अपने खान तो रोंदी है पई, जिथे दुनिया अपने मकानां ते अपनी फसलां तो रोंदी है पई, उथे बुजुर्ग जनाब आंसू बहांदे ने पे, कुरान ते पानी आ गया। इस मदरसे दी छत डिग पई, इस अल्लाह दे दीन दे बूटे दी जनाब छत गिर गई है, ये खत्म हो गया। बाबे होरी इस गल रोंदे ने पे, ओए आओ सोनियो अपने